Good morning. لو جی، میں اج سویرے سویرے پہلاں اج تہانوں اپنی نیچرل بیوٹی دکھائیے۔ مساں ای اٹھیا جے تے ایہہ تسی دیکھو کہ بھئی جیہڑا نا منہ شونہہ دھوتا ہے، واش روم چوں باہر نکلیا تے میں کیوں نہ اج ذرا آواز وی تہانوں محسوس ہو رہیا ہوگا کہ اج سونے دا اتنا مزہ آیا ہے، دل کردا ہے کہ بھئی جیہڑا نا ستے ہی رہیے بابا جی، کہ بھئی سردیاں آ گئیاں، ہن رضائی چوں باہر نکلنے تے دل ہی نہیں کردا، دل کردا ہے بس ستے رہو، ستے رہو، ستے رہو۔ تے پہلاں کر لینے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میں چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میں چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، تے خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، تے اللہ پاک تہاڈے ساریاں واسطے اج دا دن مبارک کرے، تے اللہ بہت ساریاں خوشیاں توں تہانوں نوازے۔ تے اسی اٹھ کے جے جناب، دیکھ لو کہ بھئی منہ شونہہ، اجے کنگھی وی نہیں پھیری، خالی دند شند صاف کر کے منہ شونہہ دھو کے تے باہر نکلے جے تے ہن کنگھی پھیراں گے، کیونکہ ٹائم بڑا شارٹ رہ گیا۔ فیضان نوں سکول چھوڑنا، فیضان صاحب ریڈی ہو رہے نیں، اسی وی تھوڑے جیہے ریڈی شیڈی ہو لئیے تے فیر تہانوں ملنے آں 5 کو منٹ بعد۔ تسی ویڈیو دے نال رہنا، جانا نہیں کدھرے۔ 5 minutes later. Ready ہو گئی ہو؟ چابی کدھر ہے؟ واہ جی واہ، نوری لو جی ریڈی ہو گئی ہے۔ فیضان نوں سکول چھوڑنے واسطے جیکٹ شیکٹ پا لئی، سردی ہو گئی ہے نا۔ ایہہ میرے روحان صاحب، ایہہ نہیں پاندے۔ تے تکو جی، ماشاءاللہ۔ پیچھے ہو، پیچھے ہو۔ اچھا، پیچھے ہو نا پہلے، پیچھے ہو، ادھر پیچھے ہو۔ او ادھر دیکھ نا۔ لو جی، فیضان صاحب وی ریڈی ہو گئے ماشاءاللہ۔ تکو ماشاءاللہ کتنا پیارا لگ رہا ہے۔ ادھر دیکھیں، ادھر دیکھو نا، بڑیاں مستیاں کردا۔ ایہہ تکو، ایہہ تکو۔ ایہہ بس ایہدے نال مستیاں کردا رہندا ہے۔ پتہ نہیں کی لبھدا سی ایہدے نال مستیاں کر کے۔ ایہہ تک۔ اوئے، جانا ہے فیضان؟ فیضان، چلو ادھر، ادھر چلو، پھر چلیں۔ ماما بلا رہی ہے، چلو۔ تے لو جی، بچے ساڈے ریڈی ہو گئے نیں۔ فیضان صاحب وی تساں دیکھ لیا، ریڈی ہو گئے نیں۔ تے اسی ہن ماموں پاکستانی نال لے کے چلا، تک لو اسی وی کنگھی شنگھی واہ لئی اے، ریڈی ہو گئے آں۔ باقی جی یونیفارم تہانوں پتہ اسی اس لے پانے آں جلے طوطیاں نوں سارا اپروں اسی دانا شانا دے کے آنے، دکان تے جان دا ویلا ہوندا، فیر اسی تیار ہونے آں۔ ویسے اسی اتنے ہی تیار ہونے آں، کنگھی شنگھی واہ لینے آں تے فیضان نوں لے کے جانے آں۔ انشاءاللہ فیضان صاحب نوں سکول چھڈنے آں، فیر آ کے ناشتہ کرنے آں، فیر طوطیاں نوں لنگر پانی سٹنے آں تے نال نال تہانوں ساری اپڈیٹ دینے آں انشاءاللہ تعالیٰ۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، ویڈیو بڑی مزے دی اور انٹرسٹنگ ہوئے گی۔ چلو جی، کیا ہو گیا؟ ایہہ دیکھو نا، ایہہ میرے بھائی ہونی جی، بھوت نہیں ہے، یہ نایا ہے۔ اک تے جیہڑا نا ایہناں دیاں مستیاں ہی نہیں مکدیاں۔ چلو ادھر، چلو چلیے، چلو، چلو ادھر دیکھو۔ ریڈی ہو فیضان؟ فیضان ریڈی ہو؟ چلو جی ماشاءاللہ۔ دیکھو جی، ماشاءاللہ ضرور کہنا میرے پتر نوں، میرا پتر ریڈی ہو گیا۔ تے اسی ہن چلنے آں، ایہنوں سکول چھوڑنے آں کیونکہ ٹائم رہ گیا تھوڑا، نہیں تے مستیاں کر کے ایہنے کپڑے ایتھے ہی گندے کر دینے نیں سارے۔ 2 hours later. لو میرے سنگیو تے بیلیو، ہے کہ اج تے صبح کٹ ماموں پاکستانی نے اک چیز کٹ لئی ہے جناب۔ ایہہ کٹ لینا سی چقندر، خون بڑھانے والی مشین۔ اوئے ہوئے ہوئے، ایہہ دیکھ لو، اج ماشاءاللہ اسی چقندر پاواں گے۔ اللہ خیر خیر کیتی، چقندر اج کٹ لین بہترین قسم دے۔ ایہہ ساریاں سبزیاں طوطے نے تلو، کدو شریف، گاجراں، پر اج اسی ایہناں نوں دے رہے آں چقندر۔ الحمدللہ، ذرا چقندر کھان گے نا، صحت واسطے بہت اچھے۔ اج وہ بجلی نیٹ گیا ہوا ہے ابھی۔ تے لو سنگیو، وی چقندر شندر اسی کٹ لین۔ تے اسی میں لے کے چلا ساں۔ تے ابھی میں ڈال کے آتا ہوں نا مٹھی کو، تم تیار ہو۔ سنو نا میری بات، میری بات سنو نا، اے میری بات سنو نا، میری بات سنو۔ میرے پاس کوئی نہیں ہے نا ابھی، ویٹ کر، ویٹ کر۔ اچھا میری بات سن، ابھی تم دودھ پیو نا، ویسے روحان پی رہا، میں مٹھو کو بس ڈال کے آ رہا ہوں۔ موبائل کوئی نہیں ہے نا ابھی میرے پاس۔ اچھا، میں لے آؤں، تم لیٹو نا، میں لے کے آتا ہوں، چلو۔ تے لو جی، ویلی ویلی میں نکلاں اپر، نہیں تے ایہنے فیر میرے مگر پے جانا۔ تے چلنے آں اپر، چل کے دینے آں اپنے مٹھوآں نوں اج، کی کہندے نیں جی، نام میں بھل جانا، چقندر، سوری۔ تے باقی ہن میں تہانوں اپر ملنا واں، کیونکہ میں نال تک طوطے دیاں ٹرےآں شرےآں وی کھڑنیاں ہوندیاں نیں، کجھ ہے فیر میں ویڈیو نہیں بنا سکدا۔ تے ہن تہانوں چھت اپر ملاقات کرنا ہے۔ لو مترو، ماموں پاکستانی آ گئے۔ ایہہ تک لو اپر، فی الحال اجے شیڈ چ نہ گئے، پہلاں اسی ایہہ ککڑاں نوں کھولاں گے۔ کھول کے تکیا کس طرح بے قابو ہوئے نیں۔ کھول کے ایہناں نوں اسی دیاں گے اوہ ٹرے دا سامان سارا۔ چلو بئی، ایہناں دیاں دوڑاں تکو تسی لگدیاں جے۔ ایہہ ہن اگے تے میرے مگر مگر ہوندا نا، اج میرے توں اگے ہے۔ ککڑی تکیا رکی اے۔ ایہہ مٹھو دا جیہڑا سارا سامان ہوندا نا، ایہہ سنگیو اسی ایہناں نوں دے دینے آں۔ ایہہ کھاندیاں پیندیاں تے دعاواں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تکیا جے، تکیا جے، ککڑی نال نال میرے۔ چلو، بسم اللہ۔ چلو کھاؤ۔ ایہہ تکیا، ماشاءاللہ۔ ایہہ ہن چل آؤٹ کرن گے نا، ایتھے کھان پین گے۔ تے کھا کے فارغ ہوسن تے فیر اسی ایہناں نوں ڈک دیاں گے۔ تاں بولو میں پہلاں اپنا شیڈ نہیں کھولدا، پہلاں ایہناں ککڑاں نوں میں دانا شانا دے دینا۔ چلو یار، ذرا خوش ہو جاون، ہور کے، انجوائمنٹ کر لین۔ اس توں بعد اسی ایہہ تھلے آ تک لو تسی، ایہنوں کراں گے، گلی کر دیاں گے تھوڑی دیر واسطے کہ بئی بٹھاں شٹھاں گھل جان، فیر اسی ایہدے تے بہاری مار لاں گے آ کے۔ ہن چلنے آں جناب اسی شیڈ وچ۔ لو جی، میں شیڈ تے جان توں پہلاں اک وار فیر تہانوں تکا لاں، ماشاءاللہ تکو۔ کئی بندے کہندے نیں ایویں جھوٹ اے، تک لو ماشاءاللہ راشن چھکدے نیں پئے، جیہڑا میں ایہناں نوں دتے آ نا۔ تے جناب ویدر چیک کرو تسی اج دا، ماشاءاللہ، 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 بہت خوبصورت ویدر ہویا۔ تھلے کون آ گیا؟ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ، سردار ہونی پہنچے نا صبح صبح ہی۔ بہت اچھا اور کلین ویدر ہویا تے صحیح ٹھنڈ ہو گئی اے، یقین مان لو، VIP ٹھنڈ ہو گئی اے۔ تے اج دھپ بڑی سوہنی چڑھی اے، موسم بہت کھلیا، بہترین موسم ہویا اج۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے لو جی، میں ہن چلنا اپنے شہر۔ او لتا مرغی تکو کھا پی کے ٹر گئی جے۔ اوہنے اپنا جی بھر لیا۔ او تکو گئی۔ واہ، بڑی تیز پئی چلدی اے اج۔ ایہہ میری ککڑی دے پر تکو تسی، نظر آئے جے؟ واہ، بہت تیز چل رہی اے اج، بہت تیز ہوا چل رہی اے۔ ترپالاں توں وی تہانوں اندازہ ہو رہیا ہووے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے باقی جے انشاءاللہ تعالیٰ ایہناں نوں میں ہن پا چھڑیا، ایہہ تے تھوڑا جیہا رہ گیا، وی کھا جان گے تے میں ہن شیڈ نوں کھولاں۔ A few moments later. اللہ اکبر۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ عدن آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سماں 100 برس کا ہے، پل کی خبر نہیں۔ سنگیو، تسی آہدے ہووگے ماموں پاکستانی نے کی پڑھنا شروع کر دتا سویرے سویرے، تے کی دہا رہیا شیڈ چ، اگے تے کدی لیاندا ہی نہیں۔ ایہہ تسی میرا طوطی دیکھ رہے ہووگے ماشاءاللہ، ٹھیک اے، ایہہ تسی دیکھ رہے ہووگے میری طوطی۔ تے ایہہ طوطی تسی میری دیکھ رہے ہووگے سنگیو۔ تے ایہہ تہانوں میں دسنا واں کہ ایہہ دیکھو پریشان ندامت حال بیٹھی اے۔ ہن میں تہانوں باہر لے کے چلنا واں۔ ہن میں تہانوں باہر لے کے چلنا سنگیو، تے فیر تہانوں دسنا وجہ کی ہوئی اے، اصل ٹریجڈی کی ہوئی اے، ماموں پاکستانی تہانوں شیڈ وچ کیوں لے آیا اے۔ اتھے رش بہت زیادہ اے، آوازاں وی آندیاں، ڈرے نیں۔ تے میں وی آہدا ہاں کہ رات پوری پوری طوطیاں دیاں آوازاں کیوں وی اتنیاں آندیاں، ایہدی وجہ کی اے؟ اور میں تہانوں شیڈ توں نکل کے باہر دسنا واں کہ اصل معاملات ہوئے کے میرے نال۔ سنگیو، تسی آہدے ہووگے کہ بئی بندہ کے کر سکدا وا؟ انسان، چاہے انسان اے، چاہے جانور اے، چاہے پرندہ اے، تے کوئی الفاظ نہیں سمجھ آ رہے مینوں کہ میں کے بولاں۔ تہانوں میری کیفیت دا اندازہ ہی نہیں ہو رہیا کہ جس کیفیت دے لمحیاں توں میں ایہہ ہن چند سیکنڈاں چ گزریا نا، اوہ تہانوں اس چیز دا اندازہ ہی نہیں ہو رہیا سنگیو۔ تسی بس آہدے ہونے گے، اوئے ہوئے ہوئے۔ سنگیو بیلیو، تسی آہدے ہونے ماموں پاکستانی نوں اج کی ہو گیا، کی کہنا کی چاہ رہیا اے، ایہہ کی سماچار کر رہیا وا، سانوں سمجھ نہیں آ رہی۔ پر میں تہانوں دس دینا، کیونکہ میں اس ٹائم بڑا ٹریجڈی شروع، اک دم جیہڑا جھٹکا پیندا نا انسان نوں، ایہہ جس نال بیتی ہوئے گی، اس نوں پتہ ہوئے گا بھئی میں کی کہہ رہیا۔ ایہہ دیکھو، اللہ اکبر، اللہ اکبر۔ ایہہ دیکھو سنگیو، ایہہ دیکھو، کوئی کتنا ہیلتھی پرندہ اے، تسی چیک کرو، کوئی سٹ نہیں، کوئی کجھ نہیں۔ ایہہ دیکھو سنگیو، اوہو، بالکل ٹھیک ٹھاک۔ اتنی میں لک آفٹر ایہناں دی کرنا، اتنی میں لک آفٹر ایہناں دی کرنا، تسی سوچ نہیں سکدے ہووو گے جتنی میں ایہناں دی لک آفٹر کرنا سنگیو۔ تے اوہدے باوجود وی جیہڑا جے نا کوئی پتہ نہیں، رات تک بالکل ٹھیک سی۔ ایہہ دیکھ لو، میں ہن اندر وڑیا، تہاڈے سامنے اندر وڑیا، اینا خوشی دے اظہار دے نال۔ تے میرا سن کنور دا پیرٹ جیہڑا ایکسپائر ہویا پیا، پر میں ایہنوں بڑا دیکھیا، کوئی سمجھ نہیں آئی۔ میرے حساب نال ایہنوں اٹیک ہی ہویا اے، سمجھ لگی جے، کیونکہ میرے شیڈ چ ایسی کوئی چیز ہے ہی نہیں ہور، تے سارے پرندے میرے علیحدہ علیحدہ سیپریٹ سیپریٹ نیں۔ ایہہ ایہنوں اٹیک ہی ہویا اے، جیہدی وجہ توں جیہڑا نا، کیونکہ بالکل ٹھیک اے، کوئی زخمی نہیں، کوئی کجھ نہیں، کوئی ایہہ وہ نہیں اے۔ ایہنوں اٹیک ہویا اے تے ایہدی ڈیتھ ہو گئی وچارے دی۔ اوہو۔ ایتھے تک ہی ایہدا ساڈا ساتھ سی۔ ایہہ 4 سال توں میرے نال اے پیرٹ، 4 سال تھوڑا عرصہ نہیں ہوندا۔ تے باقی کے ہو سکنے، تکو رنگ وی پئی اے پیرے چ ایہدے۔ پورے 4 سال توں ایہہ میرے نال اے سنگیو۔ تے بس باقی جو رب سوہنے دی مرضی، اوہدے اگے تے کسے چیز دا زور نہیں چل سکدا۔ ہن میں آکھاں کیوں مریا، ایہہ کی ہویا؟ بس انسان چلے جاندے نیں، دیکھ لو، تے فیر پرندہ جاندا۔ واللہ اعلم اس نوں کی ہویا۔ میں تے جے بڑی ایہناں دی لک آفٹر کرنا، پر تسی وی سارے جنہاں نوں کوئی سمجھ آیا، ضرور مینوں دسیو کمنٹس وچ کہ واقعی میرے حساب نال وی دل دا اٹیک ہی ہویا، کیونکہ نا نکا دل ہوندا اے تے اڑدے نیں نا جیہڑے کسے ٹائم یا لڑدے نیں آپس وچ، تے کوئی سٹ ڈاہڈی وج گئی اے تے میرے حساب نال ڈیڈ ہو گیا بالکل۔ پر چلو، جو رب دی مرضی، اوہدے قانون اگے کوئی زور نہیں چل سکدا۔ پر بڑا دکھ لگا، یقین مان لو، بڑا بہترین اور بڑا بیوٹیفل میرا پیرٹ سی۔ پر ہن اس توں زیادہ سنگیو میں کجھ بول نہیں سکدا۔ تے اس ولاگ نوں میں ایتھے ہی اینڈ کر دیاں گا۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ دعاواں یاد رکھو۔ سیزن سر تے سی، سمجھ لو کہ بھئی ہور 10-15 دن تک ڈبے اسیں کھول دینے سن۔ پر چلو، اوہ اوپر جو بیٹھے اوہ بہتر کردا اے۔ باقی دعاواں یاد رکھو۔